قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا نعرہ تکبیر بولو ذرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ آج دے ساڑھے مہمان ثنا خان اسلام آباد دی سرزمین تو معروف ثنا خان مصطفیٰ بھائی علی شیر حاکم صاحب آپ تشریف لے کے آئے میں آپ کو خوش آمدید کہتا ہوں بسم اللہ جی قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا قبر توجہ میرے والے کرنی ہے تسی توجہ میرے والے کرنی ہے تسی یہ کھا چک کے میرے نام مل کے پڑھنا ہے قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ اور اقبال بھائی بڑا پیارا شعر ہے کہ محمد دے وسیلے باج بیڑا پار نہیں آنا محمد دے وسیلے باج بیڑا پار نہیں آنا پتا تینوں ادو لگ سی نبی دے احتراماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا تے عاماں دا کفن میلا نہیں ہونا کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا قبر وچ فرق پہ جانا یہ خاصاں دا